حسین جیاں کوئی امیر کوئی نہیں، حسین جیاں کوئی غریب کوئی نہیں، حسین جیاں کوئی امیر کوئی نہیں، حسین جیاں کوئی غریب کوئی نہیں، حسین جیاں کوئی امیر کوئی نہیں، حسین جیاں کوئی غریب کوئی نہیں۔ کداہی عرشوں پشاکان کداہی کفن وی نصیب کوئی نہیں، کداہی کفن وی نصیب کوئی نہیں۔ حسین جیاں کوئی امیر کوئی نہیں، حسین جیاں کوئی غریب کوئی نہیں۔ آدھا پیاں کربلا تو کوفہ، کوفے تو دیوانیاں، دیوانیاں تو قادسیہ، قادسیہ تو بغداد، بغداد تو بلد، بلد تو تقرید، تقرید تو موصل، موصل تو سنجار، سنجار تو عین الورد، عین الورد تو نصیبین، نصیبین تو کنیسہ، کنیسہ تو کفرتاب، کفرتاب تو شیز، شیز تو حران، حران تو دار راہب، دار راہب تو ہمس، ہمس تو بالا بک، بالا بک تو حلب، حلب تو دمشق، آگی آئے اکبر دا بابا شام، کلا نہیں آیا بیڑی نالن، دھیاں نالن، حرم نالن، مہر نبوت سوار حسین 1600 میل دا پند نیزے تے کر کے آگیا دربار یزید، 900 کرسی لگی ہوئی ہے، یزید تخت شراب بیٹھا پیندا ہے، قاتل نام پہ گھندل مقتول دیا بیڑی چپ کر کے دے دیا کھڑیے، کیویں پڑا جنت دے سردار دا سر، یزید تخت دے تلویں زینے تے رکھی بیٹھا ہے۔ تھوڑی تھوڑی دیر تو بعد خضران دی چھڑی نال غریب حسین دے زخمی لباں تے بے ادبی کر کے آدھا ہے، جنت دا سردار تو ہے، علی دیاں دھیاں دی پیشی کو جڑا 9 گھنٹہ گزریا ہے، یزید دے دربار چ روم دا سفیر بیٹھا جہدا نام تاریخ وچ جاسلیک ملدا ہے، اے جاسلیک آدھے یزید 9 گھنٹہ پیا گزردا ہے، میں بہ بہ کے تھک پیاں، تیرے قیدی کھڑ کھڑ کے کوئی نہیں تھکے، ظالمہ حیا کر کیڑے ویلے دا میں دے دا بیٹھا، او چھوٹی قیدن کئی ویلے زخمی پیر چین دیئے، کئی ویلے زخمی قدم رکھیں دیئے، جاسلیک آدھے یزید دا سا سجدائیں جے کوئی دا بے دردی نال مرایا ہیندا کیڑا جرمہ، اے بد کردار آدھے میں دا باغیا میں مرا چھوڑیا ہے، جاسلیک آدھے تو آدھے میں مرا چھوڑیا ہے، اندیاں آکھیاں دے کھیویں لگدا ہے جیویں اجائیں زندہ ہوئے، ایک لحظے واسطے اجازت دے مقتول دا سر تیرے نجس قدمیں چچا کے میں ہتھاں تے چاواں، یزید اجازت دیتی ہے، سفیر روم جاسلیک نے سجاد دے بابے دا زخمی سر ہتھاں تے چایا ہے، ایویں سر دو دیکھ کے آدھے کہندے تو ونج کے پچھاں جو تو کون ہے، شہید راہ خدا دیاں اکھی کھلین، زخمی لب اکبر دے بابے دے ہلن، جاسلیک سنے تا آواز پیان دی آئی، میں پتر ہما محروم آدھا، محروم آدھا میرے پیو دا نام علی ہے، میں کوں جنت دا سردار، سردار دل وہ میدان نا پاک نبی ہے، میرے خون دے نال مسلمان اپنی تاریخ لکھیے، سیدہ دا ارمانیوے، انہاں بعد میں لے کیتی قائد رسول دی دھی
غریب الوطن دے سر دا موجدہ دیکھ کے سفیر روم جاسلیک رو پائے یزید دے پاسے دیکھ کے آدھے یزید میڈو دیکھ یزید آدھے سفیر روم کیا آکھنا چاہنا ہے اے جاسلیک آدھے یزید شاید تیرے علم اچ کوئی نہیں میں دساواں روم دے بادشاہ میں کو اپنا سفیر کیوں چنیا ہے جاسلیک آدھا یزید 71ویں پشت چ میرا شجرہ نسب داؤد نبی نال ونج ملدا ہے روم دے لوگ میری ایڈی عزت کریں لن میں گھر ہوا نہ ہوا میرے گھر دو پیر کر کے ہی نہیں سمجھے کوئی مہمان جو آوے کوئی آدھن اس پاسے پیر نہ کری پاسے داؤد نبی دی آل دا گھر جاسلیک دا یزید میں جاتا 70 پشتہ دا فاصلہ ہے تو کہ جا مسلمانے پتر محمد دا چمرا یائی تین تو وڈا فاسق کوئی نہیں تو رسول دے بچڑے دا قاتل ہے ان دی گفتگو سن کے یزید دے ہتھوں شراب دا جام ڈھائے پیا ہے جلاد کو آدھا ہے جلدی کر سفیر روم دا سر قلم کر جاسلیک جلاد کو آدھا دٹھا ہے تا مدینے دو منہ کر کے آدھا ہے من گیا تو سچا ہے تیری آل سچی ہے یزید آدھا ہے کہندے نال کلام پیا کرنا ہے جاسلیک آدھا ہے جینڈی دا میں شام آیا تریجی رات ہے میں دے دا محمد مدینے آلا میری سراندی آیا کھڑا ہے میں کو دیکھ کے آدھے جاسلیک جا گیا تیرے واسطے جنتی پوشاک گھلایا بہت جلدی میرے کولوں سے تو میرے حسین دا وکیل ہے جاسلیک دے ہتھاں تے اکبر دا بابا دے جاسلیک مبارک ہوئی میرے نانے دا کلمہ پڑھتا جی شہادت دا ویلا نیڑے اڈو جلاد دی تلوار چلیے اڈو جاسلیک دے منہ تو نکلی آئے اشہدو انہ محمد الرسول اللہ جاسلیک دا سر خاک تے جھنی آئے اکبر دے بابے دا سر جاسلیک دے ہتھاں تو خاک تے جھنی آئے غریب دی آواز آندی ہے جاسلیک نانے کو میڈا سلام دے میں آکے حسین پیاد آوی نانا دین بچ گئی دیاں رول گیانی نفیس جا جو ایدہ بستر بنے ملائکہ دے مکملی پر نفیس جا جو ایدہ بستر بنے ملائکہ دے مکملی پر تے جیویں مٹیاں تے رولیا ہے ایویں رولیا کوئی غریب کوئی نہیں ایویں رولیا کوئی غریب کوئی نہیں حسین جی کوئی امیر کوئی نہیں حسین جی کوئی غریب کوئی نہیں ایکو زمانہ حوال جھڑدا تا دیکھ ساندی نہ ہی دکھی ماں ایکو زمانہ حوال جھڑدا تا دیکھ ساندی نہ ہی دکھی ماں ایکے زمانہ جو ٹکڑے تھی گئے دفن بھی ماں دے قریب کوئی نہیں دفن بھی ماں دے قریب کوئی نہیں حسین جی کوئی امیر کوئی نہیں حسین جی کوئی غریب کوئی نہیں دسے زمانے کو کیویں نصرت نواب کر وہ بالا دی غربت دسے زمانے کو کیویں نصرت نواب کر وہ بلا دی غربت غریب کولوں تا بھیڑ کو بھی قبر دی جاتی نصیب کوئی نہیں قبر دی جاتی نصیب کوئی نہیں حسین جی کوئی امیر کوئی نہیں حسین جی کوئی غریب کوئی نہیں